مسجد نبی ہے کچی مٹی ہے اٹ دا سرانا ہے اٹ دا سرانا چمڑے دا کوڑ ہے مڑکا ہے تے فاروق ستا ہے دو نوکر نے تمیم داری تے اسلم تمیم داری آیا قوم یا امیر المومنین مومنہ دے امیر اٹھ اگ نکلی اگار چو سری مدینے آل ٹوری آؤں دیئے ساڑ دی آؤں دیئے آپ نے پاسا پلٹیا تے سو گئے وہ اگوں دیا قوم یا امیر المومنین اٹھو پھر آپ نے کروٹ تریجی واری کہندہ ادوں اٹھو گے جو سب کچھ سڑ جائے گا جاگیں جے عمر لگا میں پڑھنا جاگیں اٹھے آئے کیا انہیں کہا جی آگ آگی زمینداران دیا فصلہ ساڑ دیئے پئی تے کو 20 بندے بالٹیاں ریت پانی اتو سکی چادر لائی آپ اتیل ہے میرا کوڑا ہاتھے چ پھاڑ جدروں آگ آؤں دی ہے نا ادھر چال اور تو چھانے سے آبا صرف شیران دے چسکے لینا والے مولوی ہو چل تو انہیں کہا جی سکی چادر سر جاؤں گا کہنے لگے سونے جے تینوں ویک کے کتے آنگو اگے لگ کے آگ نہ پجے تے پھر محمدی غلامی کیسی سبحان اللہ جناب واہ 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 ایٹ اور پیا جانگ دو ہلا جنہوں سواد ہے بولے ہلا آگ پاج بھی اے بھی پاج پیا جتوں نکلی سی وڑ گئی باہر نکل کے کہندی پراؤ بج گئی ہے فکرہ ہے نکات تے اتنے دے میں بادشاہی کی تھی فکرہ عمر دی چادر اتے ہوئے دنیا دی بج جاندی ہے عمر ایتھے ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری شہنشاہ خطابت زندہ باد زندہ باد تو کار خات لکھ بڑھی نو لے آئی تو فارغ ہونا کار جا ذرا میری نون تھی تیری بیوی ان کا اٹھے چاپ کا جلدی کر او تین کہے گی چپ کر کے سانجا میں تینوں ہی جان دیا تیرے پچھلیاں نے کم از کم مولوی حضرات میں خود مولوی آئی نو جنہی کو بیلی ہے تے جیڑا نیل نو رکا لکھے چل دیں اور تیرے آنکھیں ملا رند نہ لگے جیڑے آنکھیں رکا لے کے ڈانٹے تے سکا نیل چل پوے اسے عمر کہتے نہیں فروق اعظم نے شان چھے علماء وینا دا دیں دے او نہیں دیں دے یا رسول اللہ جنت سورج ہوئے گا فرمایا نہیں جنت چاند ہوئے گا فرمایا نہیں لا یرونا فی الشمس ولا زمہریرا نہیں تے پھر نیری ہوئے گی فرمایا نہیں نہیں چاس نہیں آئی بھی چاند بھی کوئی نہیں سورج بھی کوئی نہیں موم بتی بھی نہیں تے نیری ہونی ہے کیا نہیں روشنی 8 جنتا نے فردوس عدن ماوا خل دار السلام دار المقامہ علیین تے جنت نعیم قمر عطارد زورا شمس مریخ مشتری زحل 7 اسمان مولوی 7 زمینہ دے نام دا سی نام لے رمکا جلدہ عرفہ جویا ملتا سجین عجبہ توجہ نبی نے کیا نہیں سونے جا سورج چاند تارے کوئی نہیں جاگی ہوئے تے پھر جو دو چاند جنت نیری ہوئے گی فرمایا نا جتھے عمر بیٹھا سی فرمایا کم انہا عمرہ سراج الجنہ آئی جنت دا دیوہ او بولا آئی ایک باری کہا پنجابی آجے ایک باری آج او بولو آج جنت دا دیوہ اوے او عمر جڑا 8 جنتا جگمگ کر دے محمد تیرے جیسا ہے بس بہ جا لٹھائی کو صدیق اکبر نو کوئی کم پہ گیا نبی نال یہ صرف تیری خاطر لگا پڑھنا وگرنہ اس اہل نہیں ہے آپ دور پہ جہاں گیٹے مصطفیٰ تے پہنچے ادھروں علی نوی پہ گیا جوڑ لگا پان دوں دا دو میں ہو گیا کٹھے ایٹ دا گیٹ آف مصطفیٰ نبی دے دروازے تھے آئے ہائے بول نبی دے بول نبی دے ایک صدیق ہے ایک علی ہے جے تو فوت نہ ہوئے تھے ایک فکرہ علی دی شان دا پڑھ لا
چلو سیابی صحیح اونج نہیں مندا چوتھا یار نہیں مندا تے سیابی دے آنا والی توجہ پیر ہوئے زمانے دا تے سارے مرید ہوئے تے کبھی پترا سامنے کمرے اندر کالا سپ مچھرے تے نیر کو پکیرے جتی لا کے بڑھنے ہیں سوچو ذرا کیڑا بڑھے گا حوصلے دا کام میں یا علی جی 70 تلواراں لے کے مارن کھلوتے نے سمیں گا نا جس جملے دی قیمت چاہی دی خبر کھلو آگے آ رہا علی نے کہا جی حاضر سو گیا وہ ایسی نیندری کدی نہیں آئی جڑی اس رات آئی ادھی رات ہوئی نا کیا بات ہے ابو لہب تے میرا دل خوش ہویا ایک بندہ کہندا میں ویکھاں اجے اٹھیا نہیں ابو لہب نے ایک تھپڑ مار کے میرے ہوندیاں تو ہاشمیاں دے گھر چاتی پائیں گا ہون مولویاں کو داد لینی ہے میں میرے ہوندیاں اے آپ جڑا کہندا اجے ستا ہے ساری رات سکے چاچے مکے دے مشرک تے کافر جنوں محمد سمجھ دے رہا اسے علی کہتے ہیں سبحان اللہ جناب واہ واہ بولے نہیں ادھروں علی مرتضی آگے تو صدیق اکبر آپ فرمان لگے کمیں آئے ہو ایک کملی والے دنال کام میں ابو بکر کہنے لگے یا علی تسی وڈے ہو دروازہ تسی کھڑکاؤ 3 قدم علی پیچھے ہو کے کہنے لالا تسی وڈے ہو پہلے تسی کھڑکاؤ جے ترہ موڑ ہوئے تو دعا دا جوڑ پاؤں نہیں موڑ ہوئے حضرت علی بولے آپ نے کہا ما تالا شمس ولا غربت من بعدی الا رجل افضل من ابی بکر صدیق او ابو بکر میں نبی کولوں سنیا سورج دی اکھ نے ایسا بندہ ویکھیا ہی نہیں جیڑا ابو بکر نالوں افضل ہوے کنڈی تسی کھڑکاؤ کی گل چوپی کر گئے ہو ہن باری آگئی یارے گار دی میں نور الابصار چوپے پڑھ رہا ہوں 3 قدم پیچھے ہٹ کے گئے سن میرے کولوں آتائی تو خیر النساء خیر رجال نبی نے کیا کائنات دیاں عورتاں وچوں افضل میری تھی فاطمہ میں افضل مرد علی دے نکاح دے دیتی کنڈی تسی کھڑکاؤ جاگی ذرا واری تو دستا جی واری کی دی واری آگی علی دی اذا کانا یوم القیامت یجی رضوان خادل الجنان بمفاتی الجنہ و مفاتی النار ویقول لاکا یا ابو بکر الرب جل جلالہ یکرو کا سلام ویقول لاکا حاضی مفاتی الجنہ مفاتی النار اے بس من شیط الجنہ و بس من شیط النار او قیامت دا دن ہوئے گا نفسی نفسی دا عالم ہوئے گا سجے ہاتھ وچ جنت دیاں کنجیاں کھبے ہاتھ دوزخ دیاں کنجیاں لے کے جنت دا دروگا لبدا پھرے گا کدھرے ابو بکر ویکھیا جے گھبرا گیا میری واری اللہ بچہ میں 80 سالاں دا میری واری چپ تو کاکے دی واری بڑا انجنج کردا سی ہن بول علی پیان دینے لبدا پھرے گا جتھے ابو بکر ملن گے ہائے ہائے برداشت کریں علی پیان دائی او کہے گا یا ابو بکر الرب جل جلالہ یکرے کا سلام سارے نفسی نفسی پا کر دینے پیارے ابو بکر اللہ سلام آندائی راوی علی ہے راوی ہاتھ گے کر حاضی مفتاح الجنہ وحاضی مفتاح النار مفاتی النار آلے جنت دیاں چابیاں آلے دوزخ دیاں کنجیاں اے بس من شیطہ الجنہ و بس من شیطہ النار یا ابو بکر علی نے کیا اور رضوان کہے گا اللہ پیان دئی اے کنجیاں جنت دیاں ابو بکر اے دوزخ دیاں جنوں دل کر دئی جنت وار دے کیا اختیار ہے واہ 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 کدی سنے ہی ابو بکر تے جنوں دل کر دئی دوزخ تکا دے دے کنڈی تسی کھڑکاؤ
اور تھوڑا جا بول میرے کو عربیاں تھوڑیاں سن لے کنڈی تسی کھڑکاؤ ہن اگے علی سی سرکار نے کیا کالے اگے ابو بکر سی آپ نے کیا کالے نہ پو میرے کو سنو میں نبی دے کول غزوہ خیبر والے دن اندر گیا تمبو دے اگے دودھ دا پیالہ پیا سی میں کیا کملی والے کے دے لیے آپ نے مسکرا کے کیا اے طالب الغالب واللو لے علی ابن ابی طالب واسطے فتح دا چنڈا گڈن دا انعام جنت دا دودھ تے سونیا چنڈ کنڈی تسی کھڑکاؤ بول تھوڑا جائے کنڈی میں چھڑ دینا رہی کیونکہ تھک گیا کنڈی تسی کھڑکاؤ ہن واری آگئی علی دی آپ نے کیا سن ابو بکر لا وہ دینا ایمان و ابی بکر لا وہ دینا ایمان و ابی بکر و ایمان اہل الارض راجع علیہم بغیر فرمایا ابو بکر میں نبیاں دے نبی کو سنیا اگر ایک پلے چ ابو بکر دا ایمان دوجے پلے چ دنیا دا ایمان رکھ دئیے ابو بکر دا پارا ہی تے کنڈی تسی کھڑکاؤ نجم شخص بلا دا نہ ہے خدا دی قسم میں کروں سوچ کے ہو رہا سی اب منڈے نے پڑھیا تے میرے دل چاپے نہ دساں ابو بکر کیے کنڈی تسی کھڑکاؤ کنڈی تسی ابو بکر صدیق کہنے لگے علی میرے کو سن ساری کائنات پیدل ٹرے گی براق کتے ایک نوجوان اڑدا آ رہا ہوئے گا ہائے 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 بولو اڑدا آ رہا ہوئے گا فرشتے پوچھن گے اے کون ہے آواز ہے گی ھذا علی ابن ابی طالب اے علیہ کنڈی بولے نے جے کنڈی تسی کھڑکو جنہاں میں جملہ پہلے پڑھ چکی ہوں ان واری آگئی علی دی آپ نے کیا ہر جنتی دی قطار وکھری لیکن تیرے لیے حکم ہوئے گا ادخل من حیث شئت ایھا صدیق الاکبر جتھوں دل کردہ ہی لنگ جا سارے کھلے نہیں ابو بکر کہندے نے ذرا میری کولوں سن بینا کسری و کسرو ابراہیم خلیل اللہ کسر علی ابن ابی طالب نبی نے کیا قیامت دے دن ایک پاسے میرا محل ایک پاسے دادے ابراہیم دا ویچ علی دی کوٹھی کنڈی تسی کھڑ اے دو میں جڑے نے تسی کھڑکاؤ وہ آندے نے تسی کھڑو اللہ نے جبریل نو کیا میرے یار نو 10 بار دے ویکھ سرکار دو عالم باہر نکلے سجے ہاتھ نال ابو بکر نو کھبے نال علی نو لا کے سینے نال لا کے گل کیتی جے جاگو تے سناواں وحکم نفس محمد صلی اللہ علیہ وسلم لو ان البحار اسبات مدادا والاشجار اقلاما وعلى السماوات والارض كتابا لعجزوا عن فضلكم وعن وصف اجركم اے علی باہر نکلن گے نبی جفی دعا نو پا کے کہیں گے او یارو اگر سمندر سیاہی بن جان دنیا دے درختاں دیاں کلمہ بن جان کائنات دے انسان تے فرشتے لخاری بن جان سیاہی تو اڈے دعا دیا تعریفاں نہیں مکنیاں ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری سیدی مرشدی تاجدار ختم نبوت علماء حق اہل سنت کوئی سواد آ رہے کوئی ساری سواد حذیفہ یمانی انہوں دی قبر تو میں گیا تو انوی رب لے جائے سلمان فارسی حذیفہ یمانی جابر بن عبداللہ انصاری اور آخری شہزادہ طاہر یہ مدین چنے چارے کٹھیاں اور میں وہ خوش نصیب ہوں پاکستان دا خطیب جنہیں بریلی جا کے پڑھے مولویو میں وہ جنہیں بلال حبشی دی قبر نال ٹھو لا کے پونا گھنٹہ دمشق وچ پڑھے ادھا گھنٹہ میں فضا دی قبر تے 1 گھنٹہ 10 منٹ صحابے کاف دی غار اگے بہ کے خطاب کیتا علی دے پتراں دا نوکر بن مولوی تیرے ٹھول وج جان گے سبحان اللہ کوئی لطف آ رہا ہے بولو مزہ آ رہا ہے یاد رکھ
یاد امام جعفر صادق علیہ السلام آپ فرماندے نے والدانی صدیق مرتين مینو ابو بکر 2 باری جمے ہیں. ہاتھ کھڑے کر میں 2 باری دساں. مینو ابو بکر نے اونچی بولو 2 باری. میں پوچھا مولا کیویں؟ فرمایا میری ماں دا نام فروا، فروا دے ابے دا نام قاسم دے ابے دا نام محمد تے محمد دے ابے دا نام ابو بکر. اے دا مطلب ہے ابو بکر میرا بن گیا دادا. ہن میری ماں دا نام فروا. ایک لین موک گئی. میری ماں دی ماں میری نانی اسما دا ابا عبدالرحمان دا ابا پھر ابو بکر. میرا نانا بھی ابو بکر. سبحان اللہ جناب سبحان اللہ. اور سن لے آگو دے میرا نانا بھی ابو بکر. اگوں بول میرا دادا بھی ابو بکر. حذیفہ یمانی تھک گئے میں جا رہے چھوڑ کے بعد. حذیفہ یمانی آ گئے. میرے نبی نے فرمایا آج مدینے چیلان کر دو صحابہ دی روٹی میرے گھر. اور ٹھنڈ پہ گئی کڈے مقدرہ لے جنہ دی روٹی نبی دے گھر. بولو داد دیو میں تن جملہ سنا جا. حذیفہ یمانی نے فرمایا اعلان کر دے آج چولہے نہیں بالنے آج مصطفیٰ دے گھر ساریاں دی روٹی ہے. جا کے قطاراں بنا کے بہ گئے صحابہ. بلال چھابے چ روٹیاں رکھ لے اگے کھانا رکھ دے کوئی کھائے نہ. سب تو پہلے ایک ایک لقمہ میں تروڑ کے دینا. اے لو. اچھا نہیں سواد نہیں آ. پہلے میں لقمہ ایک دینا اے لو پھر روٹی کھانی ہے. اے ایک ایک نبی دین دی ہوں دن ایک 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 واری آگی ابو بکر دی. انہوں کو جان اٹھ کے بخان چیپی لاتی ہے صبح دیا بانگا تک انہوں کو ہل کے بخان توجہ جی میں تسا کی تھی میرے نال سن گور دے نال ایک ایک لقمہ. خاور بیٹا واری آ گئی صدیق اکبر دی. نبی نے ایک لقمہ دیتا اونا کھادا. نبی نے اگے قدم چوک کے پھر واپس رکھ کے ایک لقمہ اور پھر قدم چکیا مڑ کے ایک لقمہ پھر ساریاں نو ایک تے ابو بکر نو 3. مینو پوچھ پی نجم شک کیوں 3 جی ساریاں نو ایک تے ابو بکر نو 3 کیوں؟ ایک شخصیت پڑھنی بڑی اوکھی ہوندی ہے. کیوں 3؟ یا عباس بن عبد المطلب چاچے سکے پوچھیا پی اینو 3 اے کیوں؟ فرمایا میں پہلا لقمہ دیتا جبریل بول کے کہن لگا قال له جبرائیل حنی اللہ کا یا عتیق اور دوزخ تو آزاد بندیا مبارک کو بھی مصطفیٰ دے ہتھوں روٹی مل گئی. میں مڑ کے دوجا لقمہ دیتا پچائیں قال له میکائیل. ہن میکائیل بولیا حنی اللہ کا یا رفیق او یار غار مبارک ہوئی. دوجا مل گئی. میں مڑیا عرش وچ زلزلہ آیا. تیجا لقمہ دیتا قال له رب العزت حنی اللہ کا یا صدیق. رب بول کے کہنے لگا مبارک ہوئی یا صدیق. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. تاجدار صداقت، تاجدار صداقت، تاجدار صداقت، شہنشاہ خطابت. میں پہلی باری پھنس گیا نکا کلاں. قسم نہ میں نہیں سی پتا بھی بابے دا پنڈ ہے. جہاں میں گیا تھے مولوی میں کہا یہ میں خیر پنڈ. انہوں نے کہا بابے خادم رضوی دا پنڈ ہے. وہ جنہی کو تقریر میں نو یاسی وہ پھول گئی. رات نو میں کہا چھیتی باڑی میں طبیبہ. پھر جڑی میں اتھے توڑ پٹی وہ دنیا نے آج تک نیٹ تے ویکھی ہے. جڑا ڈر جو بھی کو خطیب ہے جس ادوں ہوں دی. آج 14 تاریخ میرا غوث دے ممبر تے خطابی ڈائریکٹ بغداد 13 دی میری فلائٹ ہی سنی. اس تو بعد 16 یا 17 نو میں نجف علی دے روزے تے پڑھنے 20 نو میں حسین دے روزے تے پڑھنے. میں تینوں اپنے کیڑے کیڑے پروگرام دساں ایویں دل سوندا جائے گا. بس اینا تینوں مشورہ دینا علی دے پتراں دا نوکر بن. میں اینا ابو بکر صدیق پڑھیا ہے جے مولوی اور رسو نہ تے دادا اینا کو پڑھنا.
ना सदी अगों ना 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 वाबी है ते स्पीड मार के जाना वो भी जन्नत चाहता है देवबंदी है ते वो भी जन्नत जाना चाहता है कोई शिया काला आलम ला के मातम करके स्पीड मार के जाना वो भी जन्नत चाहता है जे कोई सुन्नी है ते 11वीं दियां खीरां पका के जाना वो भी जन्नत चाहता है मौलवियां दे सिर ते कुरान रख के पूछ जिस जन्नत नूं स्पीडा मारन डे हो उस जन्नत दे मालिक कौन ना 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 तू ना सद मैनू टेंशन ही कोई नहीं क्योंकि तुसी ना था सुनते मैं चेक कर बैठा मैं अपना आप पूरा करना चाह रब ने जन्नत वेच छड़ी है अली दे पुत्र ने खरीद ली मौलवी हुन भी बोलो मैं कुरान लगा पढ़न मुफ्त नहीं लई इन्नल्लाह हश्तरा मिनल मोमिनीना अनफुसहुम व अमवालहुम बिअन्ना लहुमुल जन्नह रब ने जान लई है ते जन्नत वेच छड़ी है जान लई है ते जन्नत है जरा बोलो जन्नत है बेटा अजीम तेरे वास्ते खबर 1 मिनट एक नोट देंगे मैं पिंड का नाम की जी 372 दुकान ते चला गया एक बोतल दी रूह अफ़ज़ा दी उन्हें कहा जी आ लो ये नोट मैं 5000 का नोट कट के देता मौलवी कोई छोटा दे नहीं उन इंज करके वेंदा की वेना मौलवी मेरी बोतल 1 नंबर है वेना चुप करके सुनना तेरा नोट ते 2 नंबर नहीं खावर पुत्र जिन्ने 300 दी बोतल देनी है 300 दी बोतल देनी है 300 दी बोतल देनी ओ नोट 40 वारी वेंदा है जिन्ने उरा समेत जन्नत वेची ओ गाहक नहीं वेंदा